دا مطمع نظر صرف ایک کی شے ہوندی ہے، روٹتی ہے دنیا تو روٹھے، میرا رشتہ نبی سے نہ ٹوٹے۔ تو جڑا نمازی پتر سی نا انہوں آکھنا جا بھئی ان دے نال جا، انہوں پیاس لگ گئی، انہوں کڑے نو بھی ہاتھ نہیں لاؤن دینا، انہوں کڑے نو بھی ہاتھ نہیں لاؤن دینا، تے ساڑے پیالیاں نو بھی یہ ہاتھ نہ لاوے، ساڑے پیالیاں نو بھی ہاتھ نہ لاوے۔ تے جس وقت اے پانی انہوں اندے پیالے چ پھر کے دیویں نا، پہلوں کڑے چوں پانی ساڑے پیالے چ پاویں، کڑے چوں پانی ساڑے پیالے چ پاویں، تے جدو ساڑے پیالے چ پانی پا لویں نا، تے اندہ پیالہ تھلے رکھ لویں، تے ساڑے پیالے چوں اچھا کر کے پانی پاویں اندے پیالے چ، تاکہ ساڑے پیالے چ اندے پیالے دی چھٹ بھی نہ جاوے۔ بھئی توجہ ہے؟ بھئی توجہ ہے؟ تسا میرے دادا جڑے بزرگ نے، انہوں نے میرے دادا جی قبلہ رحمت اللہ علیہ نو ایتھے آ کے بھی ایمیں ہی ویکھیا کہ نہیں؟ بھئی ایمیں ہی ویکھیا کہ نہیں؟ کسے بے نماز دی ہتھوں کدی کچھ ہے کھاتی ہوئے، باں کھڑی کر کے مسجد دے وچ بیٹھے آپاں، کسے بے نماز دی ہتھوں کیوں؟ اور جدو بندہ مالکان دا ہو جائے نا، اس وقت بندے نو مالکان دے خلاف کوئی شے بھی ہوئے، پاویں وہ بیوی ہوئے، پاویں وہ بچے ہون، پاویں وہ خیش قبیلہ ہوئے، پاویں وہ پوری دنیا ہوئے، وہ پوری دنیا نہ ٹکر لے جاوے گا، اپنے مالکان نو ناراض نہیں ویکھ سکدا، نہیں ویکھ سکدا۔ حضرت سیدنا ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ آپ دے بارے نے چٹھی لکھ کے کلی، حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نے دار طیبہ وچ مدینہ طیبہ حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی طرف کہ حضور 4 دن بابا ملک شام اور رہ گیا نا، تے میری گورنری انہوں نے لے جانی ہے۔ توجہ ہے نا؟ اے میری گورنری نہیں ایتھے رہندی پھر، نہ کسے بندے نے میری گل مننی ہے، انہوں واپس مدینہ طیبہ بلا لو۔ کہ حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آپ نے پھر صدہ بھیجیا، بندہ بھیجا کہ حضور تسی ملک شام تو نا مدینہ طیبہ واپس آ جاؤ۔ بھئی توجہ ہے نا؟ توجہ ہے؟ بھئی پتر دے چکے نے پہلوں اسلام واسطے، اور اسلام دے بیچ بھی حضور دی اونٹھنیاں دی ناموس واسطے پتر دے دیتا ہے، تے آگا بھی کلا کلا پتر ہے، تے ساری زندگی لفظ شکایت بھی کوئی نہیں، لفظ شکایت بھی کوئی نہیں۔ تے ایک جے صحابہ کرام رضی اللہ تعالیٰ مجمعین نے آپ دے نال افسوس کیتا نا کہ حضور تہاڈا کلا کلا پتر سی، او جناب آج شہید ہو گیا ہے، تے آپ نے ارشاد فرمایا میرے نال افسوس نہ کرو، میں اپنے پتر نو پالیا ہی تاں سی کہ حضور دی عزت واسطے، حضور دی ناموس واسطے وہ قربان ہو جاوے۔ توجہ ہے بھائی؟ میں اپنے پتر نو اور کسے کام واسطے نہیں پالیا، میں پالیا ہی تاں ہے کہ حضور دیاں اٹھریاں دی ناموس تے قربان ہو جاوے، تاں کوئی گل نہیں، حضور دی ناموس تے قربان ہو جاوے تاں کوئی گل نہیں، لیکن میرا پتر چنگے کھاتے وچ جا کے اپنی شہادت نوش کر گیا۔ تو میرے محبوب دے غلاموں توجہ ہے نا؟ میرے محبوب علیہ السلام دے غلاموں، حضرت سیدنا ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ واپس مدینہ طیبہ آئے، جدوں واپس آئے نا، چپ کرو، جدوں واپس مدینہ طیبہ آئے نا، تے حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آپ نے عرض کی تھی کہ حضور تسی نا واقعی گلاں ساریاں ٹھیک کر دے جے، لیکن میری نا ہاتھ بن کے التجا ہے۔ ہون حضرت سیدنا عثمان غنی نے سامنے
تے ہاتھ بن کے حضور میری التجا ہے جی خلیفۃ المسلمین حکم کرو تسی بابا جی تسی جڑیاں گلاں کردے جے نا ساریاں ہی ٹھیک نے تسی جڑیاں گلاں کردے جے نا وہ ساریاں ٹھیک نے لیکن ہن جے سہولتاں اسلام نے ہی سانو دتیاں نے جے شریعت ہی سانو چھوٹ دیندی ہے تے تہاڈی مہربانی پھر انہاں نو 4 دن سکون بھی لین دیو انہاں نو سکون بھی لین دیو بھئی توجہ ہے نا انہاں نو سکون بھی لین دیو تے جے تانوں اے نہیں چنگا لگدا سکون لینا تے پھر حضور تسی اس جگہ تے چلے جاؤ جتھے تسی بھی نہ پریشان ہو وہ تے اے لوگ بھی نہ پریشان ہون حضرت سیدنا ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ آپ نے پھر نہ عرض کی تھی ارشاد فرمایا اے خلیفۃ المسلمین پھر نہ تسی منو اجازت دیو میں مدینہ طیبہ دے تھوڑا جا دور جیڑا پنڈ ہے نا ربضہ میں اتھے ٹور جاواں ربضہ شہر دی آبادی تو بھی دور سی ہن جی میں مثال دے طور تے جڑا بتی چاکے اے سندھ تے پنجاب دی حد وچے حد اتے وے کہ اگے بھی ہے کوئی اگے ہے آخری پنڈ گن لو آخری پنڈ حد دے اتے جڑا ہوئے انہوں گن لو ہوئے بھی پسماندہ اتھے جان نو سڑک بھی کوئی نہ ہوئے تو اتھو کوئی لنگا ٹاپا بھی نہ ہوئے حضرت سیدنا ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ آپ نے عرض کی تھی بھی منو نہ ربضہ جان دی اجازت دے دیو نہ ادھر کوئی بندہ جاوے گا اتھے چند بندے نے وہ بھی میرے کولو اگر جے تنگ پہ گئے نا تو میں جنگل چ چوپڑی لا لانگا میں نا جنگل چ چوپڑی لا لانگا لیکن میں کسے نو آج تو بعد تنگ نہیں کردا لہذا تسی منو اتھے جان دی اجازت دیو حضرت سیدنا عثمانی غنی رضی اللہ تعالیٰ عنہ آپ نے عرض کی تھی چونکہ تسی یادگار اسلاف جے تسی وہ پہلے مسلمانہ دے وچوں جے تے بڑے بزرگ جے ساڑے ویکھن دے قابل بھی جے تے بدر وچ بھی حصہ لیا جے احد وچ بھی حصہ لیا جے ساریاں جنگاں ویکھیاں جے تے حضور دے سارے معجزات نو ویکھیا جے تے حضور تسی اگر جے تھے مدینہ پاک کی ٹیک جاؤ تے تہاڈی مہربانی عرض کیتی نہیں چونکہ ہن مسلمان جڑے نے انہاں نو رب تعالیٰ نے زیادہ مال و دولت دے دیتا ہے ریل پیل ہو گئی ہے ریل پیل ہو گئی آج میں ساڑھے پیر پائی جڑے نے اے ہن اکھڑے نے کوئی ریل پیل جدوں دی ہوئی ہے نا اگے تین جندہ سی پہ جس وقت دادا جی قبلہ رحمت اللہ علیہ پیر طریقت رابر شریعت حجت الکاملین سند الواصلین مظہر العلوم الخفیہ والجلیہ حضور غوث زمان قطب دوران حضور قبلہ میاں حیات محمد صاحب رحمت اللہ علیہ آپ نے جس وقت ان علاقیاں میں چونا نا تے جڑے پیر پائی نے ہاتھ بن کے گڈی دے ٹیشن تے انہوں نے کھلوتیاں ہونا اس انتظار چھے کہ حضور آج ادھروں ہوندے پہن جے کراچی سر حالانکہ ادوں دور اج دا نہیں سی آگا فونا والا لیکن جے سرکار میاں صاحب کراچی جا رہے نے تے تامی صادقہ بعد ٹیشن تے جے کراچیوں واپس آ رہے ہیں تامی صادقہ بعد ٹیشن تے گڈی پاویں آئیے تے پاویں نہیں آئی تے پاویں ہوتے 12 گھنٹے کھلونا پہ گیا ہے کھلوتے جے کہ نہیں نہیں کھلوتے ہوندے سن نکے نکے ہوندے سن اس وقت میاں عبدالغفور صاحب دے بچے اے ساری رات انہوں نے بھی انتظار کیتا لیکن ہن جدوں پیران دا تھاپڑا لگا تے پیسے دی ہوئی ریل پیل ہن پیر آندے نے تے ایک محفل سن لئی 2 سنیاں باز دو پچھے السلام علیکم چپ کر کے بہ گیا اپنے گھراں اے میری گل یاد رکھ لینا او پیران دا پھیرا پاویں سال بعد ہوئے لیکن مرید او یہ جڑا اپنے پیر نو اپنے ہر ویلے نال سمجھے تے پیر بھی او یہ
جیڑا اپنے مریدے خاص تے ہر ویلے نظر رکھے پیر بھی ہوئی. لیکن میرے محبوب علیہ السلام دے غلاموں حضرت سیدنا ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ آپ نے عرض کیتی مینوں اوتھے جان دیو جتھے میں نہ کسے نو میں ویکھاں تے نہ کوئی مینوں ویکھن والا ہوے. اور توجہ ہے نا, مینوں اوتھے جان دیو. اسی کسے نو کچھ نہیں جے جان دے, اسی تے حضور نو تکیا ہے اس واسطے جے اساں انہاں دی کوئی بھی خرافات ویکھنی ہے تے میرے کولوں نہیں جے برداشت ہونا, تے جے میرے انہاں جملیاں کولوں میری یہ سختی کولوں کوئی بچنا چاہتا ہے تو مینوں اوتھے جان دیو. تے حضور جے تہاڈی یہی مرضی ہے تے چلو تسی اوتھے چلے جاؤ. حضرت سیدنا ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ آپ ربضہ تشریف لائے گئے. ربضہ کیونکہ بنی تے کسے نال بھی نہ بنی کسے نال بھی نہ, لیکن بیوی بھی ساری زندگی خادمہ رہی تے بیٹی بھی ساری زندگی بیٹیاں ہوندیاں ہی پئی ماں باپ دے نال سانجیاں. اب پتر پاویں بد دماغ ہو جائے, پتر پاویں نافرمان ہو جائے, جڑیاں تیاں نے نا اوہ نوواں بھی نہیں سامبدیاں جدوں آ کے پھر تیاں سامبدیاں نے پھر. لہذا میں نہیں ساریاں نوواں دی نفی کر دیتی. اج بھی پنجے انگلاں ایکو جہیاں نہیں. کئی نیک ماواں دیاں تیاں جڑیاں اپنیاں سساں نو ماواں سمجھدیاں نے, او اپنیاں سساں نو پوری سانب کر دیاں نے اور انہاں دی خدمت کرن وچ کوئی کسر نہیں چھڑ دیاں. تے ہر پتر اپنے باپ دا فرما بردار نہیں جیندا, تے اے بھی نہیں کہ سارے ہی نافرمان ہو گئے. فرما بردار بھی نے, اپنے باپ دے دکھ نو دکھ سمجھ دے نے. اج میں بیلی نے سمجھیا اپنے باپ دے دکھ نو دکھ سمجھ دے نے, اپنے باپ دی ہائے نو ہائے سمجھ دے نے, اپنے باپ دے قرضے نو قرضہ سمجھ دے نے, اپنے باپ دی تکلیف نو تکلیف سمجھ دے نے. تے جڑے نہیں سمجھ دے پتر سانو اونا تے دوش بھی کوئی نہیں. وہ اج بھی درگاہ دے تکے ہوئے نے, وہ کل بھی درگاہ دے تکے نے. جے اج وہ اپنے باپ نو ستا رہا ہے کل نو اندہ پتر انہوں ستاوے گا, کل نو اندہ پتر انہوں چھتر پھیرے گا. تے جدوں آپ نو پینے نے نا وہ بڑے اوکھے ہونے نے. تو میرے محبوب علیہ السلام دے غلاموں حضرت سیدنا ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ آپ نا ربضہ شہر ربضہ پنڈ چلے گئے. اوتھے نہ کسی دا آن نہ جان, کلی وکھری چوپڑی پا کے اپنی بیوی تے بیٹی نو لے کے اوتھے منتقل ہو گئے. لیکن اوتھے جا کے نہ پھر دل نو پھر بھی چین نہیں ملتا. ہر وقت محبت مصطفیٰ ستاؤندی رہندی. عاشق زار ہوئے تے اپنے محبوب کولوں جدا ہو کے انہوں سکون نہیں ملدا. انہوں سکون خے خام خیال کی عام جانن, اس عشق دے نور خزانیاں نو حال چندہ پچھ چکور کولوں تے شمع دا پچھ پروانیاں نو. قدر پیر دی خاص مرید جانے ہندی قدر کی لوگ بے گانیاں نو. حیات انہاں نبیاں تے ولیاں تو جان قربان میری چاڑے رنگ نے جنہ زمانیاں نو. حضرت سیدنا ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ آپ دا جس وقت ہجر تے فراق وچ پھر آپ نے رونا کرنا نا, آپ دی پھر طبیعت خراب ہو گئی. تے جدو طبیعت خراب ہوئی نا او دن سن حج دے. سرکار دے جننے غلام دور و نزدیک تو کٹھے ہو کے وہ حج دے دنہ تے اوتھے کٹھے ہوئے سن. لیکن حج دے دن ختم ہو گئے تے آپ دی بیماری دا بھی اینڈ ہونا لس. تے آپ دی بیوی جڑی ہے نا, آپ نے ارشاد فرمایا میری چوپڑی دے وچوں نا میری اس چار پائی نو یا میرے اس مطلب کہ جڑی میں بسترے وچ لیٹیاں ہویا. بھئی توجہ ہے نا, صرف گل مکن لگی, آخری گلاں نے میریاں توجہ نال سن لو. آخر تے اساں سارے انہوں لنگر ہی کھانا ہے.
کیونکہ ساڈا متمع نظر اخیر تے پھر لنگر ہی ہوندا ہے، لیکن لنگر نال بھی وڈا لنگر آ ہے جڑا میں تانوں سنا رہا۔ بندہ دنیا دی ادھر ہو جائے، حالات جس طرح دے مرضی بدل جان۔ ہن اگر میں آکھاں کہ آج تو 5 سال پہلوں غلام رسول جڑا ہے ان دے کول کوئی شے نہیں سی ہیگی، تے اج میرے رب نے حضور میاں صاحب دیاں نگاہاں دا صدقہ اگر کروڑاں روپے دے دیتے نے تے اج میں اپنے سر تو پگڑی لا دیاں؟ اے ہو سکدا ہے؟ اے نہیں ہو سکدا۔ میرے محبوب دے غلاموں، دنیا دیاں ہواواں جس طرح دیاں مرضی چل دیاں رہن، بندے نو اپنی اوقات بھی نہیں بھولنی چاہیے اور بندے نو اپنا پچھا بھی نہیں بھولنا چاہیے، اپنے سائیاں نو بھی نہیں بھولنا چاہیے، نظراں ہمیشہ اکو رہنیاں چاہیے۔ تے جیڑے خوہ تو پانی لگ کے تیری فصل ادوں ہری سی نا، اونا دے اس فصل ہری دا صدقہ، ہری کیتی دا صدقہ آج تو موجہ ماندا پہ ہیں، آج تو موجہ ماندا پہ ہیں۔ تے موجہ مانندہ اپنے اتر کوئی فخر نہ محسوس کریں، اپنے دل وچ عاجزی رکھ۔ تو میرے محبوب علیہ السلام دے غلاموں، آج دے دن ختم ہوئے تے آپ نے ارشاد فرمایا اپنی بیوی نو تے بیٹی نو بھی میرے بسترے نو ایویں چکو دوواں سائیڈاں تو، تے جے چکی جاوے تے ٹھیک ہے، نہ چکیوے تے طریق کے نا۔ اللہ اکبر۔ عاشق صادق دا اخیر بھی اے ہی ہے کہ اپنے محبوب دی بارگاہ دا وہ جویں پہلے دن خاص سی نا، خاص سی، ایویں وہ آخری دن بھی خاص ہوئے۔ وادیے جڑی جتھے حضرت سیدنا داتا گنج بخش رحمت اللہ علیہ آپ دے جڑے پیر و مرشد نے، وادی تیہ دے وچ ایران دی جڑی وہ وادی سی، اس وادی دے وچ آپ نو 30 سال ہو گئے سن عبادت کر دیاں۔ حضرت ابو الفضل خطلی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نو تو جدوں حضرت سیدنا داتا گنج بخش رحمت اللہ علیہ آپ اپنے پیر مرشد دی بارگاہ وچ حاضر سن، تے آخری ٹائم آیا نا، آپ نے ارشاد فرمایا پترا میرے جنازے واسطے توجہ ذرا، پترا میرے جنازے واسطے بہتے بندے نہ کٹھے کریں، منو کلہ ہی غسل دے کے تے میرا جنازہ پڑھ کے دفن کر دیں، لیکن میں تیری صورت وچ اے علی حجویری، تیری صورت وچ میں اپنا ذکر ہمیشہ چھڑ کے جا رہے ہیں، تیری صورت وچ میں اپنا ذکر ہمیشہ چھڑ کے جا رہے ہیں۔ تے حضرت سیدنا ابو الفضل خطلی رحمت اللہ علیہ آپ پاویں اوتھے بے آب ہو گیا، اس وادی دے وچ آپ دا وصال ہویا تے آپ دے کلے مرید نے 3 دن روندے رہے تے 3 دنوں تو بعد اپنے پیر نو غسل دے کے کفن دے کے آپ نے اتھے دفنایا، تے اس دن تو بعد آج بھی ذکر ہو رہا ہے کہ نہیں؟ جے داتا صاحب دے ڈنکے بجدے پہنے تے آپ دے پیر دا نام لینا لا کوئی نہیں، اوہی ڈنکے نے، اور توجہ ہے نا۔ جے میرے دادا جی قبلہ رحمت اللہ علیہ آپ نے اپنی زندگی وچ حضور نال محبت کر کے تے ایک نیکی کمائی سی، آج انہاں دے صدقے اساں پگڑیاں بھی رکھیاں ہوئیاں نے، اپنے چہرے تے داڑیاں بھی سجائیاں ہوئیاں نے، ورنہ سانو کون جاندا سی؟ اسی تے راجپوت ہاں، سانو کوئی نہیں سی جاندا۔ تے جے انہاں نے اس وقت اے شمع بالی ہے نا، تے جے ساڑھے بیچے کتیا پایا ہویا نا، اسی اس شمع نو جگا کے رکھاں گے اپنی زندگی دے بیچ، انشاءاللہ جگا کے رکھاں گے۔ تے میرے محبوب علیہ السلام دے غلاموں، حضرت سیدنا ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ آپ دی بیوی جس وقت چکن لگی نا،
تے عرض کردیاں نے ایتھے کنے آنا ہے تھاڑے جنازے واسطے تے تسی آندے جے مینوں اس رستے دے نیڑے لے جاؤ اس رستے تو کوئی بندہ گزرے تے تانا تسی ادو ایتھے آ گئے تے اج ہن اس گل تے پریشان بھی جے کہ میرا آخری ٹائم ہے تے میرے کول کوئی حضور دا غلام کوئی نہیں آپ ارشاد فرماندے نے نہیں پاویں میرا آخری ٹائم آ گیا ہے حضور نے ارشاد فرمایا سی تو کلہ ہی آیا ہے کلہ ہی رہنا ہے تو تے کلہ ہی دنیا تو جانا ہے لہذا ہن میرا آخری ٹائم آ گیا ہے تے سرکار نے یہ بھی ارشاد فرمایا ہے کہ میرے آخری ٹائم تے حضور دے غلام ضرور ہون گے لہذا تہاڈا اس رستے دے کول لجانا تہاڈا کام ہے تے حضور دے غلاماں نو بھیجنا میرے رب دا کام ہے تے حضرت سیدنا ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ آپ دی بیگم نے آپ دی بیٹی نے آپ نو نہ چک کے تے جویں کیویں کر کے رستے دے نیڑے لے آندا لیکن رستے تو تھوڑا جا دور رکھ کے نا تے رستے دے اتے کدی آ کے انتظار کر دیاں نے پھر رستے تو کوئی بندہ نہیں گزردا ایک دن بھی گزرے آئے میں تے دوسرا دن آیا نا تے ایک قافلہ ادھروں دی گزردہ پیا سی جڑا حج کر کے واپس آیا بھئی توجہ ہے نا حج کر کے واپس آیا تے قافلہ ادھروں دی پی گزردہ سی تے جدو قافلہ اتھوں دی گزرن لگا نا آپ دی بیگم نے قافلے والیاں نو آواز دیتی تے آواز سن کے انہوں نے اپنیاں سواریاں بھی روکیاں تے قافلے نو روک کے نا تے ایک اگے ود کے جنہ دا نا حضرت سیدنا عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ وہ اگے ود کے تو انہوں نے اماں جی دی گل سنی ہاں جی حکم کرو آپ نے عرض کیتی کہ تھے نا تہاڈا ایک پیر پائیے تہاڈا ایک پیر پائیے تے انہوں نے نا اس ٹائم تہاڈی لوڑ ہے تے لہذا تسی انہوں دا نا جنازہ پڑھ کے جایا جے انہوں دی جان نکل گئی ہے ہو سکتا ہے انہوں دی جان تہاڈے انتظار وچ ہوئے اجے نکلی تے نہیں ہو سکتا تہاڈے انتظار چ ہوئے انہوں دا نا کی ہے تے حضرت سیدنا آپ دی بیوی نے عرض کیتی کہ انہوں دا نا حضرت سیدنا ابو ذر غفاری ہے رضی اللہ تعالیٰ عنہ جدو یہ نا سنیا نا تے پورا قافلہ ہی تاڑا مار کے رون لگ پیا جے بندے نے کمائی کیتی ہوئے نا میرے قبلہ استاد گرامی قبلہ امیر المجاہدین حافظ خادم حسین رضوی رحمت اللہ تعالیٰ علیہ آپ دی ماں جمن علی تے بھی کروڑا رحمتہ دا نزول ہوئے تے آپ پامیں معذور سن ساڑھے جیسے نکمیاں نو نہ صرف کھڑا کیتا بلکہ کروڑاں دے مجمع نے آپ دے جنازے وچ اے دسیا کہ بندہ مخلص ہوئے نا حضور دے نال تے پھر حضور بھی کسے تھاں تے ان دی کانڈ نہیں لگن دیں دے اے میرے علی گل لے ان دی کانڈ لگے کسے میدان وچ بھی میرے علی گل لے کسے میدان چ سائیں ان دی کانڈ لگن نہیں دیں دے لہذا پورا مجمع قافلہ رویا اس گل تے کہ ابو ذر غفاری اتنے بڑے جلیل القدر صحابی رسول نے تے ایس بے اب ہو گیا وادی دے وچ ایس حالت وچو اس ٹائم مدد طلبگار نے تے حضرت سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ آپ جدو سامنے ہوئے نا تے عرض کر دینے آیا عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ یارانا میں یہ جڑے کپڑے پائے نے نا اے تے ہیں نہیں لیکن نا تواڈے کولو نا منو کفن واسطے ایک چادر دی ضرورت ہوئے گی اللہ میں گل کیتی ہے چھوٹی گل نہیں اے چھوٹی گل نہیں ایک چادر نا کفن واسطے دیا جے یار لیکن یار او چادر نہ دیا جے او بندہ منو چادر نہ دے وے جیڑا کوئی بھی حکومتی عہدے تے جن نے کم کیتا ہوئے او بندہ منو چادر نہ دے وے جن نے حکومت دا کوئی کم کیتا ہوئے حکومتی بندہ منو چادر نہ دے وے تے ایک انصاری سی انہوں نے عرض کیتی حضور میں اپنی زندگی چ کوئی بھی حکومتی عہدہ نہیں لیا تے میری چادر قبول کرو چادر نو ویک کے نا
تے ارشاد فرماؤندے نے میرا آخری ٹائم آ گیا ہے، مالک بھی آؤندے پے نے، لیکن ایس چادر وچ منو ایتھے ہی دفن کر دیا جے غسل دے کے، تے میرے واسطے بہتے بندے بھی کٹھے نہ کریا جے۔ اور یارو میری گل یاد رکھ لیا جے، جے مالک راضی ہون نا تے بندہ جنازے ایک بھی ہوئے تو ایک بھی لکھاں تو پاری ہوندہ ہے۔ مالک جو راضی ہوندے نے تے ساری زندگی کوشش کرو، روٹتی ہے دنیا تو روٹے، میرا رشتہ نبی سے نہ ٹوٹے۔ وہ کمیں سی شیر جی؟ وہ تے لکھ بھی دوستو انہوں دسدائے نور حقیقتاں دا۔ آخری شیر تے میاں صاحب دی بارگاہ ویچے، میاں صاحب رحمت اللہ علیہ آپ دی بارگاہ دے ویچے، انہوں دسدائے نور حقیقتاں دا، عشق جدا بصیرتاں رکھ دائے، تینو بشر دسے سانو نور دسے، فرق اپنی اکھ دائے، تینو بشر دسے سانو نور دسے، فرق اپنی اکھ دائے، کٹا کملی والے دے جوڑیاں دا، کٹا کملی والے دے جوڑیاں دا، سرما ناز فقیر دی اکھ دائے، کٹا کملی والے دے جوڑیاں دا، سرما ناز فقیر دی اکھ دائے، تینو بشر دسے سانو نور دسے، فرق اپنی اکھ دائے، پیا ہویا جو مدینے دی گلی اندر، پیا ہویا جو مدینے دی گلی اندر، اوتے ککھ بھی دوستو لکھ دائے، اوتے ککھ بھی دوستو لکھ دائے، تینو بشر دسے سانو نور دسے، فرق اپنی اکھ دائے۔ اللہ تبارک و تعالیٰ تہاڈی ساڈی حاضری نو قبول فرمائے۔ نمبردار صاحب دائے محفل سجاونا اور انہاں دے پورے خاندان دا اس محفل دے وچ حصہ پاؤنا مالک اپنی بارگاہ چ قبول فرمائے۔ قبلہ حاجی صاحب حاجی بشیر احمد صاحب نمبردار اور انہاں دی زوجہ محترمہ اور انہاں دے پائی اور انہاں دا خاندان جنہ ایتھے قبرستان چ لیٹے ہے اور جتنے سارے مسلمان لیٹے نے، ساڈا پیر پائی مولوی اشرف علی ان دے مزار تے بھی اسی آج حاضر ساں۔ پچھلے سال ایتھے ہی بہ کے وہ منو بڑی چنگی طرح ایتھوں اٹھدا سی تے اٹھ کے پیسے دیندا سی، ہاں جی، آج جو ساڈے چ کوئی نہیں، اور اس گل دا کوئی پتہ نہیں اوندرے سال اسی ہوئیے کہ نہ ہوئیے، کیونکہ زندگی دا تے کوئی پتہ نہیں نا۔ لیکن میرے محبوب دے غلاموں یاد رکھو، پالو ہی نے جڑے پلے ٹکانے لگ جانے تے اپنے ہتھاں دا دتا کام ہونا نے، تے میری کر لے بندیا، نہ تیری نہ میری، صدا نہیں ہوئے سے جاگتے رہنا اوڑک خاک دی ٹیری۔ رب تعالیٰ ساڈی حاضری نو قبول فرمائے۔
اور سب نو اپنی جوار رحمت جڑے قبرستان چ لیٹے نے سب نو جوار رحمت جگہ عطا فرمائے۔ وآخر دعویان الحمدللہ رب العالمین۔